जी रुदन को सिंगा जमात आवस्ता लग डेर मालूमात खुदर को डेर मालूमात पे इंशाल्लाह जमुंगा यो कामयाबा जमुंगा पे प्राउड कहू यार भी कहू जमुंगा दासी पुलिस ऑफिसर छे द पाकिस्तान सरा द पुख्तुनख्वा सरा ताल्लुक लरुन के सिंगा जमात द दिन महकम ताओ सरा कसान में लौकड़ू चे अगीब पे यो इलीगल तरीके बांधे राशि जिस सलारी गुदरी हुआ तो नहीं पता हो तो कम कम मसलों आगे तीरेगी एंड स्टिल आगे चे दे पर दे जदोजहद की जिस सिंह माता पासपोर्ट मिलावेगी बट दाद आगे गलती दा जगह चे आगे आगे लारी इख्तियार करेगा वो चिकल यो प्रॉपर तरीके से रहते राशि होते ब्याद दे जे चे दे एजुकेशन हासिल के दे मुख्तलिफ डिपार्टमेंट के अप्लाई होके नबिया माशाल्लाह टूल पाकिस्तान दबाने भी आर कीजिए यह उदासी पुलिस ऑफिसर्स चे अगर दल तक है दो दागे अंडर तकरीबन से मोर देन 20-25 एरिया चे दी पुलिस स्टेशन दागे अंडर के राजी एंड अंग्रेज स्ट्रगल करो अखपल कागजू ने सही करल और बेगा पूरा फैमिली मुंगा जमा दो खेंद वे दो रूणों आगे टाइम के मोर मोआ आई मुंगा बे स्पॉन्सर को मुंगा बे 95 के दल तरह गली सारा फैमिली सर सारा द फैमिली सारा द फैमिली और ब्याच देन दस्ता सु चॉइस सु चेयर इज अबाउट द डेज ए पुलिस जॉइन कोमा जी या बस किस्मत के दगई लिखलियो शोरून अहमदा से ख्याल नो तो तकरीबन 2003 की माँ कॉलेज ने ग्रेजुएशनों को अनु अगे न पस्त 9/11 न पस्त वो अला डेर खुनू जब उन दाशन दगो नो आई टी की माँ हालांकि माँ आई टी की बैचलर्स करो अखवा के टाइम दग जब आला दाशन सही नो अनु जमा यो मलगरे हो कॉलेज की अगे माँ तवेल जर पुलिस टेस अलम अनु अगर हम पाओ कर माता वो पुलिस जुड़ी हुई या वो लेना अनु जमाम शो करा लो मम टेस्ट वाल को जम कोलेशन बिल्कुल और आगे ज़माना की इलाका उस माशाल्लाह पुलिस डिपार्टमेंट के डेर पुख्तान पुख्तानुम से तकरीबन 20-30 का कसान से पुख्तान जी बेगा आगे से रमंगा यो प्रोग्राम होने कड़ो अगे ना इलावा पाकिस्तानियान मुसलमान डेर पदग की दी अनु आगे टाइम के जचट से टाइम के रागले नो आगे वाकई सुमनु तकरीबन मुंगा यो सलो पिंजा कसानु जे मुंगा मुसलमान पाकिस्तानियान ना पुख्तानो को तो खुआम जो जो मा मा आओ माना यो की देश यो नी मख की अनु दाग मुंगा यो सो कसानु आगे टाइम के नो मुंगा बस मा स्टेप वाइज तो टेस्ट मोर को अगे ना मस्जिद ची पे नोर कम प्रोसेस वगा फॉलो को अल्हम्दुलिल्लाह निन तकरीबन दाव जमा शिलम काल रवान दे 2005 के मा फोर्स ज्वाइन करे हो अनु दा उस समय खिरे मतलब शिल काल जमगा ड्यूटी शिल काल 20 ईयर अगे ना मुंगा अगे ना पस्त मुंगा रिटायरमेंट आई स्टे शु का इस्तल वाड़ू अच्छा को वाड़े तो सुन वाड़े ना दा टू कंटिन्यू जब या द 62 पुनी ज कंटिन्यू कोले शमाना का अनु मजीद माउस 43 साल उम्र देर मजीद लक शिल काल के जो नूरम वा मा देखिए वो नूरम प्रमोशंस की जी जी और जो समरा तो उस सेवा टाइम देर की वो जो जो तकरीबन सलोर का लम्ह की जो कैप्टन प्रमोट चाहिए हम आगे वक्त पड़ा इसका लोग जा बाने और उस दी रिश्ते तीर्षी विदा का बाने अप्रैल के जमा प्रमोशन हो छोटे प्री इंस्पेक्टर था अनु को मजीद मास सेवा टाइम देर को नो बिल्कुल चांसेस थे बिल्कुल माशाल्लाह सिंगल लगी चाहिए कना व्यार हुई डेफिनेटली चे पयो उदास मुल्क के चागा जाल लजांत से वही कना और पागे के एज अ पुलिस ऑफिसर कार के ब्याद दस्ता अंडर दुमरे देर का सान माशाल्लाह मस्त ऑफिस को कतलो अद दिन ज्यादा सुमरा पुलिस
اسٹیشن ستاسو پانڈر کی راضی ساسو کو نما ڈیر پختانہ دلتا ہو قتل بلکہ زبر ساسو دکلی پختانہ ہو قتل چ ماشاء اللہ آگے آرمی کی ہوم دی دلتا ہے چسو تصور ہم نشی کو لے امریکہ آرمی کی باغی ہوئی ماڈے داسو کے چاغی ماشاء اللہ پنور نور اردو مانی پولیس نور ڈپارٹمنٹس کی ہوم اگر موجود دی تاسو زمگ دپارے پختونوں دپارے گٹ ایگزامپل یہ سب دا سوائے پختونوں دپارے میں سے عموماً خالہ کوئی کہنے پختون چ دین آگا مخ کی نشیت لے آگا جدوجہد نشی کوے یا داسی کنٹریز کے ناغد پر داسی جاب اویل کول چی دی دا دیر اگران نشی is it true کی داسی بھی گران مطلب سٹرگل کولی ہر یو شے کی سٹرگل لے دلتا ہوں واقعی سٹرگل لے لکا ہر سا تا آسانہ باری نہ کی گی مام دیر سٹرگل کر دے خاص کر کے شروع کے سنگتا اس تماؤے لے بزمگا پیگا یو پروگرام ہو من سر تقریباً یوشل پولیس والا دی پنجی ویش آٹول پختانی دی اگر سرا ہوں گا میاش کی یوزل کھینو گپ شپ ہم لگا اگئی تا سے گائیڈنس ورک ہو دگا انا اگئی تم زما دگا میسج ہو گورا سٹرگل بکوائی محنت بکوائی آسان سند دی اور زان لبا یو دگا جوڑا وائی اخپل نم جوڑا وائی خ آو یو خ دگا بانے تا سر زک اگا استا سو یو نم یو شناخت چکم جوڑ شی اگا تا سر بیا پورا دی خاص کر کے زمگا دی کریئر کی اگر تا سر گرزی اور چاپی رزی اگر کوئی بالکل اگر تا ماہوئے لے اس کا تا سو ماتا وائے ماتا مکالو کو اسے شے دے پارا اور اس دا اگر فون کال دلتم چلی گئی ہائی رینکنگ تا زی ڈاریک کال کو لے شم اگر دے پارا اگر لے سے ضرورتی خوام کماتا مداشن کالو کو تا سو ریکارڈ اخپل سائی نی کنا انا مانا آمانا بیا نور سے تا سو ایکسپیکٹ نہ کوئی تمہ بنن لرائی زکا چھے تا سو پاکپل تا سو پاکپل کار نہ کوئی یا سو جنوی انو خپل دغه به خص ساتای ان دا ټول ته زموږ دغه سټرګل بکوي دا سټرګلز او د تاسو د خپل کلیګز او دی باره کې تاسو خبر او پړله دلته داسې پاکستانیان به ډیفینیټلی راضي چې هغه ته زینی داسې پرابلمز به چې هغه د پولیس ریلیټډ به وي نو ډیفینیټلی تاسو خپل یو پښتون یو پاکستانی یې نو بیا تاسو د هغه کسانو د پاره کم داسې ایزیست وی یا داسې هغه کنه وی خاص هغه یو سپریټ یو سیز وی چې هغه کې تاسو د هغه د پاره سره هیلپ کوي شي جی جی همیشه هر ټیم کالونه راضي دلته ډیر لوی پاکستانی کمیونټي ما چې کله شروع کې کمزې کار کړو ایز ا پولیس افسر بروکلین کې مال ډیر سیوا پاکستانیان دی کمیونټي ما اوسم یاد آئی اوسم آتا کالو نہ کئی چاہ گئی تس شے ضرورت تھی صدغی انو بالکل دغا زم گا کار دے خدمت خلق تے اور اول اخپل خو اول خلق تے دئی اخپل خلق چی دین دئی خو اول راضی دئی لوگ جسم رسی وام گا کول ایشو سس سیزو نہیں چاہ گا ناممکن نہیں خو چی سک مونگ نہ کی گی اگا وہ تب بالکل مونگ کو مزبا سے بھی ابلا خبر وزو مغا فرسٹ خبر وزو واپس لاست راولما چی دا کم کسان دا ال لیگل طریقے باندے راضی او غی یو ڈریم یو خوب ځان سره روړی چیرې موږ دلته به سیټل شو زموږ لایف به سیټل شي فیملی ته به یو لایف سټایل ورکو نو دا غی د پاره چې زموږ مقصد دا دی چې آیا کسان خپل جون سره لوبي کوي او مور او پلار هم په تکلیف کې اچي نو زموږ چې خیر درې سلور کال دی لګلیډ شي خو سکل بیس یا اډوکیشن بیس تیرا شي تاسو ایز ا پولیس افیسر ان تاسو ماشاءالله دلته ډیر وخت تیر کو تاسو دې زې د لانه خبرې دې زې روز نه خبرې نو صدا سي غی ته د پوهه میسج ورکول غواړي جی جی بالکل میسج دا دے جی ادارے قانون ملک تھے دل تک قانون قلم لا سکے ماں لائی کم اچھے سما لا رہی کاغا ادگا لا رہا والی نہیں سم لا رہے مانے جائی جگہ شارٹ کٹ نشتے پر زندگی کی چرتا ہوئی اور اکثر کم شارٹ کٹ چین اگر بیا نور لا رہا تزی انو دغه میسج دے چھ بھائی اخپل سم لا رہا پانے دغه کوئی محنت را کول واڑی محنت پہ کوئی دے کہ خدا نشتے ہر یو کس یو اخپل یو سٹارٹ علی دغه اخپل یو کلاک ته چغی باندې چلیږي کنه اوس زدلته ناسمه هغه ماته پدر از سنگ راغله ما چې کوم سټرګل کړ دی هغه ماته پدر بل چاته نه لګي هغه خو بس آی دے انسپکټر سیف دے دغه آسانه سره وخت ری خو اوس پونی نه نه دی اتوار رس دا زمانه پیټرول ډیوټی دا نو ما کور کې ارسه فری خدل چھٹی چھٹی راغل چھٹی رس دا اور زراغله مدلتا اس ترنگ سات کې بز پیټرول باندې زما تقریبا س اتل ستھانی دی چا ٹول بز وزٹ کو چال تس پولیس دغه چالوی اغي باندې سپرویژن نظر ساتل نو اغه ټول ذمہ واری لکا اغه باندې نو محنت کو سٹرگل کو اوس پونی دے او دا لازمی دے او دا هر یو دغه لپاره چې سٹرگل بکوي نو عالم اسانی تاسو خبره سٹرگل وکړه په خپل ځای یو لاست کوېشن وزبل وکم ډیفینیټلی موږ لکه موږ پاکستان کې دننه ایز آرټسټ وزو مې چې کله موږ یو بل خار ته لاړ شو کنه نو ال ته نور آرټستانو سره کار کوو نغې موږ نه ایکسپټ کړي ایزیلی هغه موږ سره لکه دومره زر نه اگر کې چې پشاور سے آئے وای یہ ہے پٹھان ہے بلا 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 نو دا خو یو کنٹری ڈفرنس راشی ٹھیک شو اور یو دا سے کنٹری چې هغه ورلڈ پاور دا ٹھیک شو پدی کې ایز ا پولیس افیسر راتل بیا کار کول آیا دا ویلکمنگ کسان دی کو نه دلته هم هغه هډلز هغه پرابلم جوړول والی یا دی تاسو ته خپل لایف کې دی کیریر کې هډلز راغلو
جی جی ہرڈل سوڈیر دی بالکل سنگھ استا سو پدا کی فیلڈ کی دی دلتم شتے خدا دلتا زمگا دا کم ارگنیزیشن دا منگا لکا پیرا ملٹری ارگنیزیشن دا وہ لکا ملٹری سر جوخی نزدی دی انو دی کچے رینکنگ کل سٹرکچر راش یا زک باہر نیما زک مسلمان نیما کمالا نی سوکم می انو اغای بزما آرڈر منی اغا بائلو دا غا دے او چی چاڑونو کس دی دا غا دی اغا خودی خبر دے خو دا غا پونی چی دے نو بلکل سٹرکلشتے فرس کا زم یو پوزیشن لا اپلائی کاما دودری گورگانی توریانی اسپانیشی دا غی انو اس اغای مخش سو کس ناس دے ایکسپ کئی کنا نو دا غای اڑا کی کسن سوی دا باعث سیدھے دا خواری ہو دا کہ ماں کی پاک پلا مشتے اللہ کہ وہ زجی دلتا راغلیم یو سو کسان ماں دلتا زان سان ٹرانسفر کر انو آغاز ماں خپل کسان ہو انو آغی کسی دا غنی سیدھا کہ دا خو عمرونو نا دا غا چلی گی انو خوز امیشہ کوشش دا کاما چی لکہ دمرا واضح دی نا دا غا کی گی اخپل خلقو لہل پکار دے کول پکاری او خو دانا چی بلکو داشنی چی ٹوٹلی ہو دا غشی او زمان مین دی افیس کے چکم لوٹیننٹ تے زمان لان دے ڈائریکٹلی اگے لکہ زمان رائٹ ہینڈ مین دے گورا دے جوش دے خو کار خک کئی زمان کار پوری مقصد دے مالا اگے دا کوریج را کئی دا گئی زہیما کنیما لکہ زمان ریپریزنٹیشن اگے خک کئی اور ٹرسٹ دا گا جوڑ دے نو اگے کس دا گا نیش دے اگے تا زنو گورا ما خو دائی چے کارکردگی ری اگا خدا اگے ما ہینڈ پیک کر دے دا گے وجہ نا چے دا کس سعی دے ما ریپریزنٹ کولیش نو اس یو بڑا بلا خبر ہوتا پوسو کا موی جاتے جاتے گا نا نو دارا تو ہے جستا سو لائف ماشاءاللہ دیر بیزی دے سنگا جدا سو چوٹے پروز بانی دیر آگلی دی خپل جاب بانی دی خو خیبر ٹیلی ویژن گو رہے خیبر نیٹورک چکم پروگراموں نے دی چونکہ دا پختو جبے دا پارے نو آیا گو رہے نو گو رہے ٹیم دا تا ملاوی گی جی جی بالکل ٹیم ملاوی گی ٹیم اباسو ملاوی گی نو ٹیم اباسو اور زمونگا فیملی کے دغا دے مونگا ازار سے زمونگا مشر ہم دے انکل ہم دے زمونگا ملگر ہم دے ازار سے اگئی دے وجہ نا خاص گورو زکر چی اگئی دیر خد اگئی دے مونگا ہمیشہ اگئی ان کرش کردی تاسو دا اگئی گوری وسائی اخفل جیبتا نزدی وسائی اور خاص کر چی اگئی کم کانٹینٹ پکی اچھائی کمی ڈرامی اگئی جوڑی کردی اگئی وہ مقصد سرائی دا اگئی کردی نو اگئی دے وجہ نا مونگا اگئی اور آئی سر زمگا ہمیشہ تعلق وی وی اور خیبر خو اخپل جبا دا اخپل دا غد جی اخو لازمی واغی لٹیم و باسو تینکیو سو مچ دیر زیاد مننا چی پدی دمرا مصروفیاتو کے تاسو مگل ٹیم راکو تاو سر یقینا انزبا دا ایمچ دل تا دی دا سی عودا دا چی دی سر دا ٹیم اغشتو دا پارا دا خبرو دا پارا وا سو سو روز انتظار کوئے بٹ تینکیو سو بیری مچ چی دا ازار سے پوجا باندے تاو سر جان پہچانو شو سلام دوو شو تاسو دا خیبر پر شیشہ باندے رالے خلکو تا یو میسج ملو شو پوزیٹیو میسج ملو شو چی پختانے چی اغواری ناغی پا ہر زیک زان کامیاب ہوئی شی او اغی دا چوکی دا رہنا او دا دینور دا ٹرک ڈریور رہنا علاوہ هم ډیر زیات خخه جابز دي چې کم د اغه ملک کسانی کوي شو نازمو کسانو کوي شي خو چې په یو صحیح طریقې باندې رولز فالو کوي نو ډیر مننه راځي دا انټرویو یا د خلګان یا د سفر چې د همدغه شان جاری دي دا به تاسو سره د غپ لګي. ثانک یو ډیر مننه.